کیا سنا کے جاؤ ذرا سنیے گا کہ باپ مرے گھر ویلا ہوندا ویر مرن کنڈ خالی ماں باج محمد بادشاہ کون کرے رکھوالی تے صدا نہ باوی بلبل بولے صدا نہ باغ بہاران صدا نہ ماں پہ حسن جوانی صدا نہ صحبت یار تے مندے بندے دی یاری سجنوں وانگ دکان لوہارا کپڑے بھاویں کنج کنج بئیے چڑگا پین ہزارا تے چنگے بندے دی کہنے چنگے بندے آج دور دسو علماء اولیاء قرآن یا قرآن پڑھنے والے قال اللہ قال رسول کی صدائیں لگانے والے امام خطیب ہاں بے شک چنگے بندے دی یاری سجنوں وانگ دکان اتارا سودا بھاویں لئیے نہ لئیے بھولیان ہزاران اور آخری بات کیا کہنے لگا ہوں نہ کر بندیا نہ کر بندیا میری نہ تیری نہ میری چار دناں دا میلا دنیا پھر مٹی دی ڈھیری